الحمد للہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعد اما بعد اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قال اللہ تبارک و تعالی عز وجل فی محکم کتاب والمستند خطاب بسم اللہ الرحمن الرحیم وقضى ربك الا تعبدوه الا اياه وبالوالدين احسانا اما یبلغن عندک الکبر احدهما او کلاهما فلا تقل لهما اف ولا تنهرهما وقل لهما قولا کریما واخفض لهما جناح الذل من الرحمہ وقل رب ارحمهما كما ربياني صغيرا صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن على ذلك لمن الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین. سلام بحضور خیر الانام. تھوڑے سامنے میں سورہ بنی اسرائیل یا سورہ اسراء دو نام مشہور ہیں سورہ دے، اس تو دو آیتاں پڑھی ہیں. اللہ فرمائندہ ہے وقضا ربو کا، کہ لفظ ہے رب، فیصلہ کر لیا ہے تیرے رب نے، اللہ تعبدو الا ایاہو، کہ ماں سوائے اس دے کسے دی بھی عبادت جائز نہیں، وبالوالدین احسانا، کہ اس نے فیصلہ کر لیا ہے کہ جیڑا بھی میری عبادت کرتا ہے وہ اپنے والدین دے نال بھی حسن سلوک کرے سی. یعنی اللہ نو مننا تے والدین دی نافرمانی، یہ دو چیزاں کٹھیاں نہیں ہو سکدیاں. یہ عجیب گل ہے کہ اللہ تعالیٰ نے قرآن ایک جگہ تے نہیں بار بار توحید تے والدین دے نال احسان انو کٹھا کیتا ہے. اتنے بھی یا کیتا ہے اللہ نے فیصلہ کر لیا ہے کہ اللہ تو سوا اون دے بندے اور کسے دی عبادت نہ کر سن، تے جڑے اون دے بندے ہو سن او اپنے والدین دے نال حسن سلوک کر سن. اما حتیٰ کہ یبلغن عندک الکبر، انہاں دے وچوں کوئی تواڈے تک پہنچ جاوے بڑھاپے دی عمر تک، احدہما او کلاہما، انہاں دوواں ماں پیو دے وچوں ایک یا انہاں وچوں دوویں وہ بڈھے ہو جاون تواڈے کول رہندے ہون، فلا تقل لهما اف، تسی انہاں نو اف بھی نہیں آکھنا. اف جڑا عربی دا ہے نا، یہ پنجابی دے اف تو فرق ہے، یہ اردو والا اف نہیں. ایندا اگر ترجمہ کرنا ہے پنجابی تے اے ہو سی جویں مینوں کوئی گل کردا ہے تے میں آنا اے ہے اف، تھوڑی جی بیزاری دا اظہار. میں کام کریندا پیاں کسی نے گل کیتی میں کہ بھئی بعد گل کریں. اللہ فرمائندہ ہے جڑے میرے منن والے ہیں وہ اپنے ماں پیو جس ویلے بڈھے ہو جاون، بڈھیاں دا ذکر ہے کیونکہ جس ویلے بزرگ بڈھے ہو جاندے نا بار بار ہی کو گل پوچھدے رہندے کہ اللہ فرمائندہ ہے اس ویلے وہ تک نہیں کردے اپنے ماں پیو دے سامنے. ولا تنہرہما، تے انہاں نو جھاڑ دے بھی نہیں، ذرا بھی سختی نال گل نہیں کردے. وقل لہما قولا کریما، کہ صرف ادب دے نال اپنے ماں پیو دے نال گل کرتے. وخفض لہما جناح الذل من الرحمہ، تے اے لوگ اپنے کندھے جھکائی رکھتے ہیں. اللہ آندا ہے اپنے موڈے جھکا لو اپنے والدین دے سامنے، ادب دے نال، عاجزی دے نال، تے دل دے وچ رحمت دے نال. من الرحمہ، دل دے وچ تہاڈی رحمت ہوے، اندروں تہاڈی حالت اے ہوے ماں پیو دے سامنے کہ تہاڈے دل دے وچ انہاں واسطے رحمت ہوے، تے بظاہر اے ہوے کہ تہاڈے کندھے ماں پیو دے سامنے جھکے ہوئے ہون. تے صرف اے نہیں، وقل رب ارحمہما، تے پھر دعا بھی کرو کہ اے پروردگار ان دوواں تے رحم کر. کیوں رحم فرما؟ کما ربیانی صغیرا، جس ویلے میں چھوٹا سوں تے اے دوویں میرے رب ہیں. قرآن دے وچ اللہ تو سوا سب کو زیادہ جنہ دے بارے لفظ رب استعمال ہوئے ہے وہ ماں پیو ہے. پہلے لفظ رب نو سمجھو کہ رب آندے کینوں تے دین دے وچ رب دی اہمیت کی ہے. اللہ تعالیٰ ساڈا خالق ہے، لیکن جس ویلے ساڈی تخلیق کردا ہے نا
اس ویلے بھی اللہ تعالیٰ لفظ رب استعمال کرتا ہے. سمجھن دی گل ہے، اینو قرآن فہمی آندا ہے. اللہ فرمیندا ہے یا ایھا الناس اعبدوا ربکم الذی، اے لوگو بندے بن جاؤ، غلام بن جاؤ، عبادت کرو اپنے اس رب دی، خلقکم جس نے تانوں بنایا ہے. بناون دے وچ کیندا لفظ آیا؟ رب دا. ربکم الذی خلقکم جس نے تانوں بنایا ہے، والذین من قبلکم تے تواڈے تو پہلیاں نو بھی اسے رب نے بنایا ہے، لعلکم تتقون تاکہ تانوں تقوی لب جاوے. الذی جعل لکم الارض فراشا والسماء بناء وانزل من السماء ماء. یہ وہ رب ہے جس نے آسمان نو تواڈے واسطے چھت بنایا ہے تے زمین نو تواڈے واسطے بستر بنایا ہے تے پھر آسمان تو تواڈے واسطے پانی وسا کے ربوبیت کی کیتی کہ زمین دے وچوں تواڈے واسطے سبزیاں تے پھل رب نے کھاون واسطے پیدا کیتے. ہن تخلیق دے نال کیڑا لفظ آیا؟ اللہ دے کیڑے نام وچ لفظ آیا؟ رب. تے پھر آخرت دے وچ کامیابی کدن ملنی ہے؟ والے من خاف مقام رب ہی جنتان. جیڑا اپنے رب دے سامنے کھڑا ہون تو ڈریا اون دے واسطے ایک نہیں دو جنتاں ہیں. فبأي آلاء ربكما تكذبان ہے. یعنی شروع ہوئی تخلیق تے کیڑا اللہ دا نام ہے جیڑا تخلیق کردا پیا ہے؟ رب. آخرت دے وچ کامیاب کیڑے ہوئے؟ جیڑے اپنے رب دے پاس سامنے کھڑا ہو کے جواب دیون تو ڈرے. پہلی وہی ہوندی پئی ہے قرآن دی، اقرا بسم ربک الذی خلق خلق الانسان من علق اقرا وربک الاکرم الذی علم بالقلم علم الانسان ما لم يعلم کلا ان الانسان لیطغی ان رآہ استغنی ان الی ربک الرجعی. ذرا ویکھو پہلی وحی دے آغاز تے انتہا کی ہے، اقرا پڑھ بے اسم ربک، اپنے رب دے نام تو جس نے پیدا کیتا. کہ اللہ فرمائندا کلا ان الانسان لیطغی، انسان جڑا سرکشی اختیار کردا ہے، نافرمان ہو جاندا ہے، ان رآہ استغنا، کیونکہ یہ سمجھدا ہے مینوں پھدن والا کوئی نہیں. اللہ فرمائندا انا الی ربک الرجعی، اے بھول جاندا ہے اس جس رب تو آیا ہے اسے رب کول واپس پلٹ کے جاونا ہے. ہن آئے کیندے کول آئے؟ سانو بناون والا کون ہے؟ رب. قرآن دی بولی کرو، مولویاں تے پیراں دی رب تو آئے ہیں. جاونا کیندے کول پلٹ کے؟ رب کول. کامیاب کون ہے؟ جڑے رب دے سامنے کھڑا ہون تو ڈرن. قرآن شروع ہوندا پیا، پہلا جملہ کی ہے الحمدللہ رب العالمین. اللہ اسم ہے، ذات ہے، اندا کوئی مطلب کوئی نہیں. پہلا نا جڑا اللہ تعالیٰ سانو اپنی کتاب شروع کر کے دسیندا پیا، صفت میری کی ہے، تمام تعریفاں الحمدللہ ہے، تمام تعریفاں اللہ دی ہیں جیڑا کہ کی ہے؟ رب. جیڑا کہ رب ہے. تے قرآن ختم ہوندا پیا قل اعوذ برب الناس. تخلیق دی آغاز تے خدا ہے، تخلیق دے انجام تے خدا ہے. قرآن دے آغاز وچ رب ہے، قرآن دے اختتام تے رب ہے. تے پھر سب کل پہلا انسانیت نو جس ویلے اس رب نے مخلوق نو تخلیق کر کے انو شعور بخشیا، پہلا مکالمہ کس نے کیتا؟ رحمان نے کیتا، رحیم نے کیتا، اللہ نے کیتا، المالک نے کیتا، القدوس نے کیتا؟ نہیں. وَإِذْ أَخَذَ رَبُّكَ مِن بَنِي آدم، یاد کر محمد اس وقت نو جس ویلے تیرے رب نے، میں لفظ رب سمجھانا چاہنا، وَإِذْ أَخَذَ رَبُّكَ من بنی آدم من ظہورہم ذریتہم، جس ویلے اللہ نے آدم دی اولاد دے وچوں، انہاں دی پشتاں دے وچوں انہاں دی اولاداں کڈیاں
تے پھر واشہدہم علی انفسہم تے انہاں نو اپنے نفساں تے گواہ بنایا، یعنی اپنا شعور بخشیا کہ اسی ہائیں الستو بربکم، کیا کہ اللہ نے میں نہیں ہاں تہاڈا رب، ایسا نہیں سوال کیتا میں نہیں ہاں تہاڈا اللہ، میں نہیں ہاں تہاڈا خالق، نہ الستو بربکم قالوا بلا، سب کو پہلا جملہ جڑا ساڈے تے اللہ دے درمیان ہویا اور ربوبیت دے حوالے نال ہویا، اس پر پورا قرآن ربوبیت دا تذکرہ کرتا ہے۔ تے اس قرآن دا وارث مولا کائنات حضرت علی فرمائندے ہیں کہ اپنے رب نو اگر پہچاننا ہی، من عرفا نفسہ فقد عرفا ربہ، جیڑا اپنے نفس نو پہچان گیا وہ اپنے رب نو پہچان گیا۔ ہن ویکھو قرآن نفس تے رب ان دا کیا تعلق ہے؟ یعنی سانو بناون والا رب ہے، ساڈی منزل رب ہے، ساڈے نال سب کو پہلے جس نے خطاب کیتا ہے او رب ہے، جیڑا سانو روزی دیندا ہے او رب ہے، کہ فرمایا یا ایھا الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدہ، اے لوگو ڈرو اپنے اس رب کو جس تانوں ایک نفس چوں پیدا کیتا۔ کہ حضرت علی کی فرمائندے ہیں من عرف نفسہ فقد عرف ربہ، جڑا نفس پہچان گیا اپنے رب نو پہچان گیا۔ تے اللہ آندا ہے کہ ڈرو اس رب کول جس نے تانوں ایک نفس چوں پیدا کیتا، وخلق منها زوجہا، تے پھر اس نفس دے وچوں ان دی بیوی اللہ تعالی نے بنائی، وبثا منہما رجالا کثیرا ونساء، تے پھر انہاں دو دے وچوں اللہ نے بہت سارے مرد دنیا وچ پھیلا دیتے، بہت ساری عورتاں دنیا دے وچ پھیلا دیتیاں۔ تے پھر اللہ نے ساڈے اس نفس نو دو پابندیاں دے درمیان رکھ دیتا۔ وہ کی پابندیاں ہیں؟ کل نفس ذائقۃ الموت، موت کنوں دی ویندی ہے جنوں زندگی دتی جاوے۔ اس نفس دے اوتے دو پابندیاں ہیں، ایک زندہ رہن دی پابندی، ایک مرن دی پابندی۔ سمجھتے پے ہو؟ جویں دریا ہوندا ہے نا اودے دو کنارے ہوندے ہیں، اسی طرح نفس زندگی دا وہ دریا ہے جے دے دو کنارے ہیں، ایک دا نام زندگی ہے، ایک دا نام موت ہے۔ تے جیڑا اللہ جس رب نے جس نو زندگی دتی ہے وہ رب انہوں موت دسی، تے اسے رب دے سامنے اسی کھلومنا ہے۔ تے اس پوری کھیڈ دے ساڈی تخلیق دی کھیڈ دے تین کردار ہیں، ایک رب، ایک والد تے ایک والدہ۔ میں اپنے موضوع نال جوڑ گیا، تین رکن ہیں جڑے اسی کوئی بھی بندہ جڑا اس ویلے بیٹھا ہے اس مجلس دے وچ تین ہستیاں دی وجہ تو اس دنیا تے آئے، رب، اوندا والد تے اوندی والدہ۔ اس پر اللہ فرمائندا ہے ووصینا، اساں وصیت کیتی، اساں نصیحت کیتی، الانسان بوالدیہ احسانا، بندے نو نصیحت کیتی، وصیت کیتی کہ دیکھیں اپنے ماں پیو دے نال چنگا رہیں۔ حملتہ امہ کرہن ووضعتہ کرہا، خاص طور پہ اپنی ماں دا خیال رکھیں، اس شدی بڑی تکلیف نال تینوں حمل دے وچ آیا ہے، تے پھر اس کو زیادہ تکلیف نال تینوں جنیا ہے، تکلیف دے اوتے تکلیف اٹھائی ہے، اس نے دکھ دے اوتے دکھ اٹھائے ہے۔ اللہ تعالیٰ کی فرمائندا پیا؟ ایک دکھ ہیں جڑے سانو نظر آندے، ایک دکھ ہیں ماں دے جڑے کسے نو نظر نہیں آندے۔ جس ویلے میں اپنی یا تسی اپنی والدہ دے پیٹ دے وچ پلدے پے آئے نا، تواڈے کول کچھ بھی کوئی نہ آئی، نہ اکھاں آئیں، نہ کان آئیں، نہ زبان آئی، نہ ہڈیاں آئیں، نہ گوشت آئی، ایک پانی دی بوند اللہ نے دتی آئی۔ ثم جعلناہ نطفۃ فی قرار مکین، ایک پانی دی بوند پیو کول ماں دے وچ گئی آئی، ماں نے اپنے خون دے وچوں ساری طاقت تینوں دتی، اپنی ہڈیاں رگڑ رگڑ کے کیلشیم بھور بھور کے تینوں دیتا، جیڑا کچھ کھاندی آئی اوندا 60-70% تینوں دیندی پئی آئی، اتنی تکلیف وچ آئی، اٹھدی آئی تا آہ کریندی آئی، منہ دا ذائقہ ختم ہو چکے آئی، نہ نیند دی چس آئی۔ او 9 مہینے جڑے عورت دے ہوندے نا،
ذرا ایک وزن ਵੱਧ ਜਾਵੇ ਨਾ ਬੰਦੇ ਦਾ 8-10 ਕਿਲੋ ਤੇ ਟੁਰਨਾ ਅਜ਼ਾਬ ਬਣ ਜਾਂਦਾ ਤੇ ਇਹ ਉਹਦੀ ਅੰਦਰ ਲਈ ਵਧੀਏ ਸਭ ਕੁਝ ਇਹਨੂੰ ਦਿੰਦੀ ਪਈ ਏ ਸਾਹ ਤੱਕ ਇਹਨੂੰ ਦਿੰਦੀ ਪਈ ਏ ਤੇ ਫਿਰ ਜਿਸ ਵੇਲੇ ਵੱਡਾ ਹੋਵੇ ਤੇ ਉਸੇ ਮਾਂ ਨੂੰ ਗੱਲਾਂ ਸੁਣਾਵੇ ਉਸੇ ਪਿਓ ਨੂੰ ਗੱਲਾਂ ਸੁਣਾਵੇ ਅਜੀਬ ਜੀ ਗੱਲ ਹੈ ਨਾ ਅਸੀਂ ਨਾ ਅੱਜ ਤੱਕ ਮਾਂ ਪਿਓ ਦਾ ਮਕਾਮ ਪਹਿਚਾਣਿਆ ਨੇ दीन दे विच ना इतने प्यारे हैं कि हजरत अब्दुल्ला इब्न उमर सही मुस्लिम दी हदीस है रवायत है कि आप फरमाइंदे हैं कि आता रजुलन रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम आप फरमाइंदे हैं कि एक बंदा हजूर को हाजिर होया फकाला या रसूल अल्लाह इन्नी जिअतु आगे लगा या रसूल अल्लाह मैं तुहाडे कोल आया हां उरीदुल जिहाद ਤੇ ਮੇਰਾ ਇਰਾਦਾ ਹੈ ਜਿਹਾਦ ਕਰਨ ਦਾ ਕਿਹਦੇ ਨਾਲ ਮਾਂ ਆਕਾ ਤੁਹਾਡੇ ਨਾਲ ਇੱਕ ਤਾਂ ਜਿਹਾਦ ਹੈ ਬੜਾ ਅਫਜ਼ਲ ਸ਼ੈ ਤੇ ਇੱਕ ਹਜ਼ੂਰ ਦੇ ਨਾਲ ਜਿਹਾਦ ਫਿਰ ਇਹ ਹੈ ਕਿ ਜਿਹਾਦ ਵੀ ਹੋਵੇ ਤੇ ਹਜ਼ੂਰ ਵੀ ਨਾਲ ਹੋਵੇ ਤੇ ਨੀਅਤ ਕੋਟੀ ਹੋਵੇ ਇਵੇਂ ਹੁੰਦਾ ਨਾ ਹੁਣ ਆਂਦਾ ਹੈ ਕਿ ਇੰਨੀ ਜੇ ਤੋ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾਹ ਮੈਂ ਤੁਹਾਡੇ ਕੋਲ ਆਇਆ ਹਾਂ ਉਰੀਦੁਲ ਜਿਹਾਦ ਮਾਂ ਆਕਾ ਅਬਤਗੀ ਵਜਹ ਅੱਲਾਹ मैं अपनी जान देवना चाहना तुहाडे नाल जिहाद दे विच ते चाहंदा कीयां अल्लाह मेरे नाल राजी हो जावे बस नीयत भी खालिस है वदार अल आखिरा ते आखिरत दे विच एक घर बस लै दियो वलकद आतैतो व इन वालिदैया लियबकियान पर या रसूल अल्लाह हक गल ये है कि मैं तुहाडे कोल इस हालत विच आया कि मेरे मां प्यो बुढ़े घर बैठे रोंदे पे जरा तवज्जो नाल सुनो ਤੁਹਾਡੇ ਕੋਲ ਆਇਆ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾਹ ਤੁਹਾਡੇ ਨਾਲ ਜਿਹਾਦ ਕਰਨਾ ਚਾਹਨਾ ਸਿਰਫ ਅੱਲਾਹ ਨੂੰ ਰਾਜ਼ੀ ਕਰਨਾ ਚਾਹਨਾ ਤੇ ਸਿਰਫ ਆਖਰਤ ਦੇ ਵਿੱਚ ਅੱਲਾਹ ਕੋਲ ਇੱਕ ਘਰ ਚਾਹਨਾ ਬਸ ਹੋਰ ਕੋਈ ਨੀਅਤ ਕੋਈ ਨਹੀਂ ਖਾਲਿਸ ਤਰੀਨ ਨੀਅਤ ਹੈ लेकिन इस हाल चाया कि बुढ़े मां प्यो हैं ते दोवें रोंदे पैन घर बैठे मेरे बगैर काला फर्जे आपने फरमाया जेड़े कदमां तू आया ही ना कदमां ते पलट जा ऐ तो मौलवी कदे नहीं सुनाइंदा हदीस तो मौलवी कदे नहीं सुनावनी जिहाद वास्ते कुकड़ियां जो तैयार करनी है फर्जे आपने फरमाया कि हुने जा इलैहिमा फअज़हिकहुमा कमा अब कईता हुमा जिवें उन्हां नू रुवा के आया ना हुण जा के वापस उन्हां नू हसा जिहाद छड्ड जिस जिहाद दे पिछों मां प्यो दे हंझू होवण ना ओ जिहाद मुस्तफा नू नहीं चाहिदा जे बुढ़े मां प्यो है तो उन्होंने लोड़ है तो जिहाद छड़ दे मां प्यो की खिदमत कर अय्या मिशकात दे विच हदीस बल्कि इब्ने माजा दे विच अन अब्दुल्ला इब्ने उमर रजी अल्लाह ताला अन्हु ये हजरत अब्दुल्ला इब्ने उमर हजरत उमर के बेटे आप रवायत करते हैं वकाला जा रजुलन इला रसूलुल्लाह एक बंदा हजूर को आया फस्ताज़ानहु फिल जिहाद ते आख्या कि या रसूल अल्लाह मैनू अपने नाल जिहाद करने दी इजाजत दियो फकाला अहय्युन वालिदका आख्या क्या तेरे वालिदैन जिंदा हैं काला नअम आख्या जी या मां भी जिंदा है प्यो भी जिंदा है काला फफीहिमा फजाहद तेरा जिहाद मैदान जंग च नहीं उन्हां दोवां दी खिदमत है क्यों भाई ए हदीसां कदे ना आवाम नू दसे सो ताकि अगर ये पता लग गया तो पता लग सी इस कौम नू कि जिहाद कोल भी ज्यादा कोई चीज अगर अहम है तो मां प्यो दी खिदमत है अल्लाहु अकबर यानी खास तौर पे मां जी है ना ये एक अजीब ही हस्ती है देखो मैं क्योंकि नफ्सियात पढ़ी हुई असी एक टेस्ट केस पढ़े आई कि सुते होए मर्द ते औरत दी हालत की होंदी एक होंदी है ब्रेन एक्टिविटी कि जिस वेले बंदा सौ जावे ना हुण मर्द जे समझदा है इंदा 70% ज़हन बंद हो जांदा ते 30% सिर्फ जागदा पिया हुंदा इस वेले कोई सुत्ता पिया होवे ना गहरी नींद ओनू हिलावना पैंदा फिर जाके वो जागदा पर जिहड़ी मां हुंदी है ना खास तौर ते जदों उनदा बच्चा 2.5 साल तक होंदा ही होंदा तवज्जो नाल गल सुने उनदी 90% इलेक्ट्रिक एक्टिविटी जिन्ना बरकी लहरा नाल जहन चलदा है वो जागदी रहंदी लेकिन किवें जागदी है खामंद पिटदा रह जावे मां दी नींद कोई नहीं खुलदी टीवी चला दियो कमरे च मां दी नींद नहीं खुलनी
ہن نفسیات دان پریشان ہیں کہ بال ہلے بھی تو ماں جاگ جاندی ہے. یہ بال دا سا تھوڑا جہا اتنے ہٹ ہوے بلکہ ان دی اگر دل دی دھڑکن 120 تو اتنے چلا جاوے ماں نو پتہ لگ جاتا ہے جاگ جاندی ہے. انہوں نے پھر جس ویلے تجربے کیتے سی ٹی سکین کیتے تو پتہ لگیا کہ ماں ستے ہوئے ایک سلیکٹیو ایریا آف الیکٹرک ایکٹیویٹی دے وچ ہوندی. وہ آندی ہے ساری دنیا بھاڑ گئی، میرے ماں پیو بھاڑ جاویں، میرا خامد بھاڑ جاوے، اے جیڑا بچہ میں جمایا ہے اپنے دل دی دھڑکن اون دے نال سنک کریندی ہے تے ماں نو پتہ نہیں ہوندا او کردی پئی ہے. اون دا سا جیڑا آخری ہو لیندا ہے نا اپنے ذہن نشین کریندی ہے کہ میرا بچہ اتنے سیکنڈ دے وچ سا لیندا پیا ہے. تو ہن ستے ستے اگر سا تھوڑا جہا بھی تبدیل ہویا فوراً جاگ جائے. یعنی کیا عجیب و غریب چیز ہے ماں. مذہبی اعتبار نال ویکھو تا امام رازی نے کمال دی ایک نفیس گل لکھی ہے. آپ فرمائندے ہیں کہ حضرت موسیٰ جس ویلے فرعون دے محل دے وچ رہندے آئے تے اللہ تعالی حضرت موسیٰ نو کوہ طور تے بلیندا ہے گلاں کرن واسطے. تے جڑا رستہ آئی کوہ طور دا انج آئی کہ فرعون دے محل دی پچھلی سائیڈ تے ایک جنگل آئی. حضرت موسیٰ نے لکایا ہویا آئی تے اتھوں نکلدے آئے حضرت موسیٰ جیڑی وہ ماں بنی ہوئی ہے حضرت آسیہ انہاں کولوں نکلدے آئے رات رو جنگل دے وچوں ہوندے ہوئے کوہ طور دا جڑا رستہ ہے اون تے جس ویلے آندے آئے نا کہ اس چوک دے وچ انہاں دی اصل جڑی والدہ ہے انہاں دا گھر آئی. واہ راضی کیا کیا لوگا علم چھڈ گئے جو آندے کہ جس ویلے آندے آئے نا رات نو جاندے آئے تے ماں جڑی آئی کدی آمنا کدی نہ آمنا اللہ نے جدن بلاونا ادھر بلاونا. کہ وہ ماں نے ایک دن حضرت موسیٰ نو روکیا پیچھوں آواز دی کہ موسیٰ گل سن. حضرت موسیٰ پیچھے مڑیا کہ ہاں جی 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 والدہ صاحبہ. تو انہوں نے آخیا کہ جی آجو آجو موسیٰ نے ویکھیا والدہ نو تے آخیا ہاں جی. انہوں نے آخیا موسیٰ کدی مینوں بھی شکل دکھا گئی کر آمدا ہی نہیں ہے. ہن حضرت موسیٰ دی زندگی اس ویلے بڑی اوکھی گزردی پئی. فرعون دے گھر دے وچ اون دے پتر بنے ہوئے اون دے کمانڈر ان چیف ہیں آرمی دے تے نال ہی مسئلہ یہ ہے کہ اللہ تعالیٰ وحی فرمائندا پیا ہے اون دے کول بھی لکائے ہوئے ہے. حضرت موسیٰ نے آخیا کہ والدہ نو کہ پہاڑ ویندی پئی ہیں ویندی پئی ہیں. فرمایا اینو ویکھی رکھیا کر. ویکھو راضی کمال کر دیتا ہے تفسیر کبیر دے. میں لوگوں نو آنا جی کدی زندگی ٹائم ملے نا ہے تو 12,000 صفحہ لیکن کم از کم پڑھو ضرور تاکہ تمہیں پتہ لگے علم دی کی شکل ہے. اگے فرمایا گیا پہاڑ نو ویکھ کہ اگر میں نظر آواں نہ لاندا ہویا کہ مینوں آواز دے کے بلا لیا کر. راضی آندے اللہ نو یہ گل پسند نہیں آئی موسیٰ دی. حالانکہ میرے نال گل کرن آمدا پیا لیکن ماں نو آکھے تو پہاڑ ویکھ پہاڑ ویکھ کہ جس ویلے میں نظر آواں آواز دے کے بلا لیا کر. اس پر راضی آندے کہ جس ویلے موسیٰ اللہ نے آکھیا کہ اج میں تینوں اللہ موسیٰ نے آکھیا کہ اللہ مینوں دیدار کرا تے اللہ نے وعدہ کیتا تے ولما جاء موسیٰ لمیقاتنا تے جس ویلے موسیٰ اس جگہ تے پہنچیا جیسی اسے ملاقات دا وقت دتا ہی وکلمہ ربہ کی لفظ آئے رب تے موسیٰ نال اس دے رب نے گل کیتی کالا رب ارنی انظر الیک اے پروردگار میرے سامنے آ میں تینوں ویکھنا چاہنا. کالا لن ترانی موسیٰ تو مینوں نہیں ویکھ سکدا ولکن انظر الی الجبل پر پہاڑ ویکھ. راضی آندے اللہ پہاڑ کیوں وکھایا ہے آندے کیونکہ رب دا لفظ آیا ہے تے ماں پیو قرآن دے وچ رب ہیں. اللہ نے آکھیا تو اپنے رب نو پہاڑ وکھایا ہی نہ تیرا رب ہن تینوں پہاڑ وکھائندا پیا. کیا تفسیر دیاں گلاں ہیں کیا رب دا کلام ہے. یعنی اتنا اللہ نو اے جڑے رب سانو دو ماں پیو دتے نے نال اتنا پیار ہے کہ سانو اتنی وصیت ہے کہ انسان بن جاؤ. اگر تسی انہاں نو وکھایا اج تو ہر کوئی دسیندا ہے کہ حضور نو جس نے ایمان دی حالت وچ ویکھ لیا تے ایمان دے اوتے ختم ہو گیا او صحابی ہے. ساری عمر تو کوشش کردا رہے محنت کردا رہے صحابی دے درجے تے نہیں پہنچ سکدا. ایویں ہے نا لوگ آندے جی جڑے اولیاء دے صحبت وچ رہندے ہیں
اولیاء دی خدمت کریں دین انہاں دے وہ مقام مل جاندے خلیفے بن جاندے پوری دوئی جماعت انہاں دے برابر نہیں ہوندی ایویں ہے نا کدی اے بھی دسے نے کہ جڑی ماں دی خدمت کریں انہاں جی ہو جا بھی کوئی نہیں ہوندا سارے صحابہ سے رکھاں تے ہیں نا ساڈے اب ایس کرنی دے نال دا کوئی ہے کیا بات ہے اب ایس کرنی کی کیتا ہے اس نے صحابیت چھوڑی ہے تے ماں دی ربوبیت بدی ہے کدی غور کیتا ہے اس گل تے ایک بندہ نال بیٹھا ہے کرن دا فاصلہ مدینہ تو 150 کلومیٹر کو زیادہ نہیں وہ بندہ عاشق رسول ہے لیکن کیونکہ ماں بڈھی ہے آندے جب تک یہ جیندی ہے ان دی خدمت کرے سا جس نے نیک فوت ہوگی پھر رسول کو جا سا تے کی بنے مقام ہوتا کی ہے کہ حضور نے حضرت علی تے حضرت عمر نو فرمایا کہ میرے بعد کرن تو اویس نا دا بندہ اسی جہاں کہ ان دے کچھ سفارش کروے آئے کیونکہ ان دی دعا نال اللہ نے اوس تے خزرج دی بھیڑاں دے والاں دے برابر میرے امتی بخشنے ہیں کدی ماں دی خدمت دا بھی دسے نے لوگاں نو اتنا بڑا مقام ہے اللہ اکبر اے با یزید بستامی بستام دے وچ راندے آئے تے خود انہاں دا لکھیا ہے جنید بغدادی نے اپنی کتاب الفنا دے وچ واقعہ کہ اپنی ماں نو آکھیا اس ویلے انہاں دی عمر ہے 9-10 سال بلکہ زائد 7-8 سال تے والدہ نو آکھیا کہ ماں میرے تے 2 حقوق ہیں والد انہاں دے فوت ہو چکے ہیں والدہ نو آکھیا کہ میرے 2 حقوق ہیں میرے تے ایک اللہ دا حق ہے ایک تیرا حق ہے یہ تیرے حق ادا کراں تے رب دے چھڑ دین یہ رب دے ادا کراں تے تیرے چھڑ دین ہن یا رب کولوں مینوں چھٹی لے دے میں تیری خدمت کراں یا تو مینوں چھٹی دے دے میں رب دے حق ادا کراں اور ماں نے آکھیا جا بیٹا تر پے آندین 20 سال میں کوئی استاد نہیں چھڑیا کوئی شیخ نہیں چھڑیا کوئی پیر نہیں چھڑیا کوئی عبادت نہیں چھڑی کوئی ریاضت نہیں چھڑی مارا پھریا 20 سال علم حاصل کیتا زہد دی تقوی دی ورا دی اخیر کر دیتی لیکن پردے جڑے میرے تے رب دے درمیان ہیں اوے پے انہیں 20 سال بعد میں تنگ آ گیا تے میں آکھیا پلٹا اونوں جنوں چھڈ کے آیا سی تے والدہ کو لائے تے دروازے تے کھڑے ہوئے تے اندروں آواز آئی برتن دے وچوں جویں پانی بٹیندا پیا ہوندا ہے ماں وضو کریندی پئی ہے اندر سخت سردی آئی تے میں واپس آیا بستان تے اندروں تے ماں میری دعا کردی پئی آئی کہ اللہ میرے 20 سال دے پردیسی نو خیر نال رکھے تے اندر میں دروازہ کھڑکایا تے ماں آکھیا کون تے آکھیا تیرا 20 سال دا پردیسی آ گیا دوویں ملے ماں پیو رات سمجھ لگی والدہ آکھیا پیاس بڑی لگدی پئی پانی لیا دے اندر مشکیزہ جا کے ویکھیا مشکیزے وچ پانی کوئی نہ آئی 2 میل دور دجلہ آئی سردیاں دی رات آئی انہیں میں کمبدے برف دے وچوں جا کے دریا دے وچ پھسلدا ہویا مشکیزہ بھریا ٹھنڈا پانی لیا کے پیالے چ پایا پر جس ویلے ماں دی خدمت وچ حاضر ہویا ماں سو گئی ہے اندر ہن سردی سارے کپڑے بھی خراب ہوئے کیونکہ سلپ ہو گیا سو ڈگ پیا سو پر کھلوتا رہیا کہ اے نہ ہوے والدہ جاگے پانی منگے تے میں نہ ہوں آندن ہوندے عشاء تو تہجد دا وقت آ گیا یعنی 6-7 گھنٹے گزر گئے اوے میں کھڑا تے والدہ تہجد تے اٹھی تے ویکھیا مینوں تے آکھن لگی کی ہویا ای اگے پانی لے کے کھلوتا تے اگے رکھ دے میں اگے نہیں رکھ دے وا اے ہویا تسی جاگو آ تانوں شرم آوے آ کہ میں ستا پیا مینوں کیویں تکلیف دیو تو تسی پیاسے رہ جاؤ اس ویلے آندین کہ میری والدہ نے ہاتھ چاہے کہ اللہ میاں 20 سال تو میرا پتر جس چیز واسطے تڑپدا پہ ہے آج یہ ماں دعا کر دیے نو عطا فرما دے آخر ماں نے دعا کرنی آئی سارے حجاب اٹھ گئے اوے لوگو بڑے قیمتی ہیں ماں پیو اگر تسی انہاں خاص طور تے ماں جیڑی ہے نا ان دی دعا دا نعم البدل کوئی ہے ہی نہیں ایک پنجابی شاعر ہے اوندا شعر ہے وہ آندے بارش تیز ہوا تے بدل سب دی اپنی تھاں ہوندی ہے بارش تیز ہوا تے بدل سب دی اپنی تھاں ہوندی ہے دھوپ بھی بھاویں چنگی لگدی چھاں تے آخر چھاں ہوندی ہے
واہ، بارش تیز ہوا تے بدل سب دی اپنی تھاں ہوندی ہے، دھوپ بھی بھاویں چنگی لگدی چھاں تے آخر چھاں ہوندی ہے، بہن بھیرا ابا تے پتر سارے ہی رشتے نے ودیا، بہن بھیرا ابا یا پتر سارے ہی رشتے نے ودیا، پوری دنیا گھوم کے ڈٹھا ماں تے آخر ماں لوگو۔ یہ جڑی والدہ ہے ہوں اس میں ہی اپنی والدہ 5 مہینے پہلے گئی، ان دی والدہ بھی گئی، ساڈی کم از کم ایک قدر مشترک ہے کہ اسا دونوں نے جتنی ایک اوقات آئی نا اتنی ایک خدمت ضرور کی، کیونکہ میں تمہیں یہ دساں کہ ایک بچے نو اپنی والدہ دا جڑا کنٹریبیوشن ہے نا اون دی زندگی جو پتہ ہی نہیں لگتا، جی میں تمہیں دسیا نا اپنی ہڈیاں پیس کے تمہیں کیلشیم دیندی ہے ماں، اپنا خون سکھا کے تہاڈا گوشت بنیندی ہے، اپنے ساواں دے وچ تانوں ساہ دیندی ہے، تے پھر جس ویلے ستی پئی ہوندی ہے تے ایسے پرفیکٹ سنک دے وچ ہوندی ہے کہ 90% ہوندی الیکٹرک جیڑی ہے نا، اے بھی ہن سائیکالوجی پڑھے ہوئے ماں ستے ہوئے بھی 90% سلیکٹیو اویئرنیس دے وچ ہوندی ہے، بچے دی اگر دل دی دھڑکن بھی تبدیل ہوے اونوں پتہ لگ جاندا ہے جاگ جاندی ہے، ایویں جس ویلے تسی گھراں تو باہر نکلدے ہو نا تے تہاڈی ماں دی توجہ تہاڈے پاسے ہی ہوندی تے او جڑی دعاواں کردی پئی ہوندی ہے نا او دعاواں کدی اویس کرنی بنیندے پے ہوندے، او دعاواں کدی باجدید بستامی بنیندیاں پئی ہوندیاں، اے او دعاواں جڑیاں ہیں او کدی غوث العظم بنیندیاں پئی ہوندیاں، کدی عبداللہ شاہ بنیندیاں پئی ہوندیاں، انہاں تمام بزرگاں دی اگر تاریخ چلے جاؤ نا تو تانوں ہر دے پچھوں ماں دی خدمت نظر آؤ تے جنہاں نوں ماں دا سایہ نہیں نہ لب سکیا جویں ساڈے رسول ہے، صحابہ کی آندے طائف تو واپس حضور جس ویلے جاندے پے آئے فرمایا مینوں مقام دکھاؤ کہ جتھے میری ماں دفن ہے، تے صحابہ حضور نوں لے کے گئے ابوا دے مقام تے جتھے آپ دی والدہ دفن آئے تے آپ جس ویلے گئے ہیں تے صحابہ آندے آپ انہاں پتھراں نوں ماں دی قبر دے پتھراں نوں گلے لگ کے انج روئن کہ اسی ساری عمر حضور نوں انج روندا نہیں دیکھا، اے سارے فیض اسے نسبت دے او رب کما رب یعنی صغیرہ، اللہ کی آندا پہ وخفض لہما جناح، اپنے عربی دی مثال ہے رفع لہو جناحہ وخفض لہو جناحہ، اپنے پر پکھو ہوندے نا، رفع ہوندا ہے پر چا لونا تے خفض ہوندا ہے پر ہیٹھاں کر لونا، جس ویلے پکھو نے واپس آمنا ہوے نا گھونسلے دے وچ پر جھکا لیندا ہے، جے اڈنا ہوے نا پر چا لیندا ہے، اللہ آندا ہے جدن تو بے بس ہیں انہاں نے پر جھکائے آن تے واپس آئے آن، اج تو اڑدا بدا ہے ہواواں دے وچ تو بھی وخفض لہما جناح، اپنے پراں نوں جھکا لا تے ماں پیو دے سامنے آ کے جھک جا، اتھوں با یزید جمدے اتھوں اویس کرنی جمدے اتھوں محمد عربی جمدے، اللہ تعالیٰ تانوں مانوں جنہاں دی ماواں موجود ہیں پیو موجود ہیں انہاں نوں ماں پیو دی قدر کرن دی توفیق دے تے جنہاں دے چلے گئے او دعاواں دے نال قرآن خوانی دے نال اپنے جڑے ماں پیو واسطے سب کچھ بڑا کم ایصال ثواب دے اولاد کر سکدی ہے نا او نیک اعمال، کیونکہ اے احادیث تو ثابت ہے، مشکات المصابیح پڑھ لو، بہار الانوار پڑھ لو تو انہاں کتاباں تو پتہ لگ جاسی کہ ساڈے سب دے اعمال ساڈے ماں پیو نو ہر جمعرات نو پیش کیتے جاندے قبریں تے جس لیے ہوویں دن نا میرا پتر میری دھی ہے چنگا کام کریندے پے بڑے خوش ہوندے تے دعاواں کریندے، اللہ تعالیٰ سانو توفیق دے کہ اسی اپنے ماں پیو دی قبراں نو سکون دا تے ٹھہرن دا سبب بنائے، اسالے ثواب دی محفل تے کلے دا کام ہے لیکن اچھے اعمال دے نال او ایصال کرنا اپنے ماں پیو نو اپنے چنگے عمل وہ سب کو بڑی نیکی ہے، اللہ تانوں مینوں توفیق دے، مینوں بخار ہے میں زیادہ بول نہیں سکتا، پہلے بھی اپنی ہمت تو زیادہ بول گیا پر کیونکہ ایک ماں دی یاد دی محفل ہے اس دی ماں تو مینوں اپنی ماں یاد آ گئی ہے تے بس وہ تھوڑی جی جتنی کھائی نا میرے کول بیٹری چارج ہوئی میں بول دیتا ہے، اللہ تعالیٰ تانوں مینوں ماں پیو دی قدر کرن دی توفیق عطا فرماوے، وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔